حدیث ہے جس مصطفیٰ نے آخیا یا رسول اللہ میں محمد بن عبداللہ دا مددگار نہیں میں رسول اللہ دا مددگار جب تک تیری رسالت رہے گی جی میں شیشہ تیرے دوالے رہا نا تیرے دین دے دوالے میرے پتر انج رہن دے بہت بڑی بات ہے جی تم سن لے تیرے دین دے دوالے شیشہ بن کے میرے پتر رہن گے حد مک گئی ہے کہ اس خاندان دے شیشے دی چھ مہینے دی بھی ٹکڑی ہوئی تیرے دین دی حفاظت اس کام آ جائے گی خدا کی قسم علی جیسے شیشے نے جڑا وعدہ کیتا ہے اگلی گل بڑی بلند ہے میرے مولا علی نے مینوں یہ لگتا جی میں فرمایا ہوگا یا رسول اللہ تسی بے فکر ہو کے ٹر جاؤ اس دین دی حفاظت واسطے جی میں شیشہ بنیا رہا ہوں میں ایویں اس دین دی حفاظت واسطے میرے پتر تیرے دین دے دوالے شیشے دا کم دین گے اگلی گل صرف علی کیتی ہے کسے نبی بھی نہیں کیتی میرے مولا علی فرماتے نے اگلی گل ہے جدو میرے پتر مک گئے میری تیاں بھائی بڑے احسان نے انہاں پیو پتروں کے بڑے احسان نے دین تے بڑے احسان نے نوجوانوں بی اے دی اسلامیات میں پڑھا رہا بی اے دی اسلامیات اختیاری دے دفعہ میں آپ پڑھایا ہے بی اے دی اسلامیات اختیاری غلام احمد حریری نے لکھی ہے اور لکھتے ہیں ساری کائنات تے میرے نبی دا احسان ہے نبیاں تے بھی میرے نبی دا احسان ہے قیامت تک دے مسلمانوں تے میرے نبی دا احسان ہے ہر بندہ من گیا نبی بھی من گیا کہ سارے محسن کا نام محمد ہے غلام احمد حریر لکھتے ہیں مکے تو ایک جنازہ اٹھا ہے ابو طالب کا جہد مگر مگر محمد تر کے پہ فرما دو سر چاچا تیرے میرے تیرے چاچا تیرے میرے تیرے بڑے احسان نے دین دے گرد ایک خوبصورت شیشہ ہے جہد تذکرے واسطے میں نے کہہ دیا شہادت تو میں نہیں اس ٹائم پڑھ سکتا البتہ کچھ معلومات پیش کر دینا تاکہ میری حاضری یہ مطابق ہو جائے کربلا چ بڑے بڑے خوبصورت شیشے شبیر لے کے دو محرم میں پہنچے جہد ذہن چ شیشہ ہے سن کدی غور فرمایا خدا دی قسم ماوا نال سن اٹھ دن ماوا شیشے صاف کر دن ماوا شیشے صاف کر دے رہی سینے نال لا کے نال فرما دیا سن ویخ نہیں میری تا زہرا دے سامنے رہ ہونی میں اس شیشے دی گل کر لگا خدا دی قسم جیڑا شیشہ انج کربلا چ ٹوٹا ہے شبیر نو بہ کے چگڑا گیا کدی شیشہ ٹوٹا ویکیا شیشہ ٹوٹا ویک کرسیاں نکی نکی ہو جائیں جہاں بندہ بہ کے چڑھن لگے لوگ آتے ہیں دھیان پڑھی چب جائے گا چب جائے گا شیشہ کٹھا کریے ہاتھوں سے خون وگتا ہے وگتا ہے میں اس شیشے کی گل کر لگا جنہوں کٹھا کرن لگیا شبیر دا جگر جائے جگر تکلیف ہوتی سی ایک ایک ٹکڑا پڑھتے ہیں یہ شہادت نہیں پڑھنا چاہتا بچے نے ذہن چاہ گیا شیشہ آ گیا کیوں بچے مولا تمہیں آباد رکھے یہی مان فتح اہل بیت یہی مان فتح اہل بیت میں نام ہی لیا تو میرے بچے نے آواز دیا کہ امیر قاسم ایکو گل یہ عظمت واسطے کافی ہے زینب عالیہ دی گود چ پڑھ کے بھی حضرت علی اکبر اپنے نال تاریخ چ امیر نہیں لکھوائے جنہوں بی بی زینب پالے امیر اکبر رکھنا چاہیے لیکن کمال ہے کہ اکبر امیر نہیں کسے لکھا جس شہزادے نو امیر لکھا گیا وہ نام امیر قاسم وہی وجہ دسا یہ وجہ میں ایک عالم دین کو پوچھیے محتم ہو کے خدا دی قسم جگر جلیا کرن لگے یہ ایڈا امیر شہزادہ سی کہ اہل بیت دے افراد یہ تھلے اتار دے نہیں سن محمد حنفیہ تھلے اتارن لگتے سن تو عباس فرما سن عباس اتارن لگتے سن تو حسین فرما سن میرے عزیز دوستو یہ وہ شہزادہ ہے جنہوں اہل بیت نے ہاتھ رکھے ہیں ایک جملہ میں وزیر آباد ایک عالم دین نے دسیا درس دے علماء نے انہاں فرمایا یہ وہ شہزادہ ہے جنہوں شب عاشور بھی ماں نے ہاتھاں نال برکیاں کھوئیں اتنا امیر شہزادہ ہے رات کے دو بجے دبت پہ میں امیر قاسم دی شہادت نہیں نوجوانوں غیرت قاسم پڑھنا شہادت نہیں اچھا تیاری بھی نہیں کی پڑھنا غیرت ہاشمیہ بس ایک جملہ ہے
میری ڈیوٹی ہو گئی. رات کے 2 بجے دا وقت شبیر مصلا عبادت تھے. خیمے دے اندر کسی دے آن دی آہٹ پا کے شبیر اٹھے, ترد کے ویکھیا تے حضرت قاسم دواں ہاتھاں وچ سونا چہرہ قاسم دا لے کے. حضرت امام حسین فرماتے ہیں سارے نوجوان ماں کول نے اج آخری رات ہے, تو ماں دا خیمہ چھڈ کے میرے خیمے وچ بیٹا کیوں ہے؟ حضرت قاسم فرماتے ہیں بابا یا چاچا میں اپنی کلے مرضی اپنی نال نہیں آیا, میں اما دی صلاح نال آیا. عشاء دی نماز پڑھی ہے تے آ ویلا ہو گیا 2 بجے. میری ماں مینوں سامنے بٹھا کے خیبر دے واقعے بھی سنائے دے, خندق دے واقعات بھی سنائے دے. تیرا دادا ایڈا امیر سی, تیرا دادا ایڈا شجاع سی, تیرا دادا ایڈا بہادر سی. تے منہ چم چم کے حضرت ام فروا حضرت قاسم فرماتے ہیں میری ماں مینوں ساری رات آلی رہی ہے, کیسے بڑے بڑے عرب دے جنگجو اکٹھے ہوئے, کل مومی زہرا دے سامنے سرخرو ہونا چاہیے. تیرا 13 سال دی زندگی ہے, جے کل کوئی کمی رہ گئی تے لوکاں آکھنا خون چنگا سی, ماں دے دودھ نے وفا نہیں کیتی. چاچا صرف میں اے تینوں پوچھنا ہے, مینوں ایک گل دا چڑکر دیا, شہیداں چ میرا نام ہے یا واہ واہ. ایک بار تسا سنیا نا وسیم عباس کولوں کہ حضرت قاسم جناب زینب دے بوئے تے کیویں آئے, سنے دے تے دوسری بار تو میں پڑھ دینا, پھر دوجی بار کربلا چ کیویں آئے. حضرت قاسم نو حضرت امام حسین کھڑے سن, تسی حیران ہو گے محبت شبیری تو. امام حسین نو پتا نہیں, میرے علم چ نہیں, میں تے کتاباں پڑھ کے مینو اندازہ نہیں لگا زہرا دے لال نو حضرت امام حسن دے بیٹے نال محبت کتنی سی. سامنے کھڑا کر کے نا تے حضرت قاسم جو پوچھتے نے وہ سنتے جاؤ تے جواب بھی سنتے جاؤ تے محبت دا اندازہ آپ جانا. کا شہزادے نے پوچھا کل دیا شہیداں میرا نام ہے, حضرت امام حسین سینے نال لا کے فرما دے تو تے میرے ویر دی نشانی ہے. شہزادے آخیا میں یہ بھی پوچھا سی, میں پوچھا سی کل دیا مقتولہ چ میرا نام ہے. حضرت امام حسین نے کباب دے بند کھولے تے ایتھے منہ رکھ کے فرما دن تیرے وچوں حسن دی خوشبو. حضرت میرے قاسم نے تریجا چکلا نوجوان پوچھا, چاچا میں پوچھا سی کل دیا شہیداں چ میرا نام ہے کہ نہیں, تسی وہ گل نہیں دستے. خدا دی قسم سینے نڑ لا کے ہنجو والا طوفان رکھا جایا تے شبیر فرما دن قاسم اجے تے مینو حسن دے تیر نہیں پڑے, تینوں موت دی اتنی جلدی کیوں ہے؟ حضرت قاسم فرماتے ہیں میں اما کو پوچھ کے آیا. میرے مولا فرمایا جا ماں نال آرام کر, وقت تھوڑا ہے. شہزادہ واپس آ کے کہنے لگا اما اجازت نہیں ملی. آئی جملہ اٹھی ہے حسن دی بیوہ پتر یتیم دا سچا ہاتھ پڑھ کے فرما دی آ میں آپ کوشش کر. کافی کوشش صدقے جاواں, کافی کوشش بچان دی. ادھی رات نو ماما پچان واسطے ڈاکٹر پائی دیا میں ویکھیاں, خدا دی قسم پچان واسطے آخنا میرے دا آخری ساج اٹھاؤ کسے نو بچان واسطے ماما پجنیاں ویکھیاں. حضرت قاسم دی والدہ پتر دا ہاتھ پھڑ کے جناب امام حسین دے خیمے ال نہیں گئے, اس خیمے دے سامنے آئے جدے اندر زہرا ثانی موجود سن. حضرت زینب دے خیمے دے سامنے کھلو کے ماں پتراں دی آواز آئی انما یرید اللہ, فضا آئی جی ادو مدینے آئی سی. حضرت فضا آ کے ویکیا تو تک دی واپس آئی, آواز آدھی مرشدہ دی حد موکے قاسم دی اما تے قاسم دروازے تے کھلوتے نے, بی بی اینی جلدی آئے نے چادر کا پلا زمین تے رولتا ہوتا. سامنے آ کے حضرت زینب فرمایا پرجائی تین تے اسی بہن پرا ماں سمجھ, تم ساڈے بوئے تے چل کے آئی ہے, کدی سانو پیغام کلدی ہو حسین بھی آؤں گا دروازے تے میں بھی آؤں گی. بڑی عزت اس بی بی, میں بھی آؤں گی میرا ویر بھی آؤں گا. بی بی فرمایا نہیں تسی مرشد ہو, اسی نوکر ہاں, صرف اپنے ویر کو ایک گل پوچھتے کر دیا شہیداں چ میرا قاسم ہے کہ نہیں, میں بھی زہرا دے سامنے سرخرو ہوں گی کہ نہیں. اگے اگے بی بی زینب پیچھے پیچھے ام فروا دے نال قاسم, اتوں شبیر دی نظر پئی ہے, خدا دی قسم اٹھ کے کھلو گئے تے رو کے فرماتے تیرے تو بھی صدقے تیری سفارشاں تو بھی صدقے. جدو چھوٹا جا کافرا سامنے آیا نا حضرت زینب کا محبت پر قاسم نال کیویں, بی بی فرماندی ہے ام فروا میں تینوں لے ویر تک آئی ہاں, قاسم دے قتل والی گل لے